شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ رات دا وقت حسین ابن علی وقت دا ٹائم میں امام میں اپنے آستانے تو نکل لگے۔ سیدہ ثانیہ زہرا حضرت فاطمہ دی تصویر سیدہ زینب عرض کر دیا نے ویر حسین کدھر جان دا پروگرام ہے؟ فرمایا زینب میرا دل کر دے آخری سلام نانا جان لو کیتا جائے، جنت البقیع اندر ماں فاطمہ نو آخری سلام کیتا جائے۔ سیدہ زینب کہندیاں نے ویرا مینوں بھی نال لے جا، اہل بیت دا مختصر جا قافلہ تیار ہو گیا۔ رات دا وقت روضہ رسول تی حاضری پیش کرنے واسطے اپنے مکان چو نکلے، روضہ رسول تی آگے امام نانا جان دے روضہ پاک تی آگے گنبد خضرا تی اج حاجی جائے او دیاں چیخاں نکل جاندیاں نے، حسین دیاں تے رگا چ رسول اللہ دا خون لے، حسین نے تلوار دی رسول چوسی ہے، حسین تے مہر نبوت تے کھیڑنے والے امام دے دل تے کی گزری ہوئے گی؟ ہاتھ جوڑ امام اے عرض کیتی تیرا پیارا حسین ذیشان چلیا، ہاتھ جوڑ امام اے عرض کیتی تیرا پیارا حسین ذیشان چلیا، تیری مہر نبوت تے بین والا چڑھنے دے تے پڑھنے قرآن چلیا، آویک سکینہ اصغر عباس تے شہر بانو اساں پھر مسافران آمنا نہیں تیرے دین تو ہون قربان چلیا۔ امام علی مقام امام حسین لالا جان دے روزے تے رکعت انگیز حاضری پیش کیتی، پھر جنت البقیع دا رخ کیتا ہے، اپنی ماں فاطمہ دی تربت دے اوپر آئی، ایتھے ماں دیاں وفاواں یاد آ گئیاں۔ اے ماں عام ماں نہیں، اے ماں او مائیں جنہیں آٹا گنیا تے اللہ دے قرآن دی تلاوت کیتی، جنہیں حسین نو لوریاں قرآن نال دتیاں نے، اے ماں او وے جنوں حسین نے راتی ویکھیا تے سجدے دی حالت وچ دیکھیا ہے، دینے ویکھیا تے قرآن یا درود پڑھ دیاں ویکھیا ہے، اج اس ماں دیاں وفاواں یاد آ گئیاں، پڑھ فاتحہ ماں دی قبر تے شاہ حسین پکار جائے، تیری گود اندر لکھاں سکھ پائے، ہن دکھاں دا بھار پیا مار دائے، میرے خون دی دین نو لوڑ پہ گئی، تائیوں کربلا قصد سوار دائے، آخری سلام پیش کیتا ہے، رات گزر دی پئی نماز تہجد نوافل ادا کیتے، اذان فجر و با جماعت نماز مسجد نبی ادا کیتی، ادھر دن چڑھ دیا نالی سامان سواریاں تے لدیا جا چکیا سی، اہل بیت جڑے چند ایک نفوس مدینے موجود سن، اونا روکیا حسین نہ جاؤ، کوفی بڑے لایوفی نے اصحاب رسول نے روکیا، فرمایا نانا 150 خط آ چکی ہے، حسین جائے گا دین واسطے جائے گا۔ امام نے مدینے نو آخری سلام پیش کیتا، پورے بچے بیمار رو رہے سن، آج حاجی مدینے چلے جائے چند دنوں واسطے، جدو آخری نظر پلٹ کے روضہ رسول وال دیکھ دے، حاجیاں دیاں چیخاں نکل جاندیاں نے، حسین دے دل تے کی گزری ہوئے گی، جنہیں بچپن مدینے میں گزاری ہے، جدہ لڑپن مدینے میں گزری ہے، جڑا مصلی رسول دا وارث ہے، جڑا ممبر رسول تے بیٹھ کے لوگاں نو نانے دیاں حدیثاں سنا دے، اور اس نانے دے شہر نو چھوڑنے دے وقت امام دے دل تے کی گزری ہوئے گی، گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربل دا شاہ اسوار چھڑیا، گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربل دا شاہ اسوار چھڑیا، ایتے جگر حسین دا جان دائے کیویں چھڑ کے نانے دا شہر چھڑیا۔ زندہ آباد مردہ آباد، بابے ہونا نعرے لان دا حق ادا کیتا، تسی بھی جواب دین دا حق ادا کیتا ہے۔ حسینیت اور باہر والے ٹھلے نے ہوا بھی لین تے بولن بھی نہ چنگی گل ہے، حسینیت اچھی کہہ لو، بارڈر تے خطرہ بارڈر تے تھے کوئی نہیں، اچھی آکو حسینیت۔
امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ 8 شعبان مدینہ الرسول لو آخری سلام پیش کر دیتا امام مکہ مکرمہ تشریف لے کے آگے مکہ مکرمہ کافی دیر قیام کیتا یہ تھے بھی امام خطوط آن دے رہے امام پاک وصول کر دے رہے 8 ذوالحج دو دن حج اندر رہ گئے نے 2 دنوں بعد حج دا عظیم مناسک ادا کیتا جائے گا صرف 2 دن رہ گئے امام نے حج نہ کیتا صرف اس واسطے کے دین تے مشکل وقت یزید جیسا بد کردار اقتدار اندر آگئے باندنا دیا سراؤں پر ٹوپیاں پہنانے والا کنجریاں دا ناچ کران والا فحاشاں عورتاں سامنے بٹھان والا بدبخت اقتدار اندر آگئے زانی تے شرابی اقتدار ہی جاگے حسین تو مکہ حج کرے ادھر بدبخت اقتدار ہی جاگے امت تے مشکل وقت امام نے حج نہ کیتا صرف امت واسطے 8 ذوالحج نو امام نے بیت اللہ والوے کے آخری سلام پیش کیتا بیت اللہ دا طواف بھی کیتا ہے اور حسین ابن علی دیاں اکھاں بھی اشکبار نے ایتھے عبداللہ ابن زبیر روکیا عبداللہ ابن عباس روکیا حسین نہ جاؤ کو بھی بڑے لایوبی نے فرمایا مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر نہیں جاتا تو حیدر کی آن جاتی ہے میرا ایمان جاتا ہے تمہارا دین جاتا ہے امام عالی مقام 8 ذوالحج نو مکہ دیاں پاک فضاواں نو آخری سلام پیش کر دیتا امام دا قافلہ میدان کربلا دی طرف جاری و ساری ہے مقامی سال بعد اوپر امام نے خط ملیا اس خط نے امام دی آنکھیاں شکبار کر دیتیاں ساتھی دیکھیا حسین ابن علی رون لگ گئے اتنے جگرے والے بندے دی آنکھاں بھر آئیاں نے ایک خط دی تحریر کہتی ہے پوچھیا گیا حسین رو کیوں پیا فرمایا مسلم بن لکیل نو بیمانہ بے دردی نال شہید کر دیتا ہے یہ انہاں دی تحریر حسین میرا خط مل دیا نالی قافلہ پیچھے موڑ لینا کوفی لایوفی ہو چکے نے 40,000 بیعت کرنے والیاں کراں دے دروازیاں دیاں کنڈیاں مار لیاں نے اتیال بیعت دا کوئی بھی وارث نہیں پیا بندا اے لایوفی ہو چکے نے امام پاک دیاں کانچوں آنسو جاری نے میاں ظافر مان نے جد محبوب پیارے بچھڑن کون روے پھر تھوڑا جد محبوب پیارے بچھڑن کون روے پھر تھوڑا سب روگاں تھی روگ محمد جس دا نام وچھوڑا امام عالی مقام امام حسین نو ساتھیاں کیا کہ ہون کی یہ رات ہے آنے والے لوگ روک دے پین جڑے کوفے دے راستے تو آ رہے نے فرمایا ایک قدم حق دی راہ دی طرف اٹھ چکے نے ہن حسین واپس نہیں جائے گا تاریخ کہے گی حسین خط دے کے ڈر گیا کوفی لایوفی ہوئے تے حیدر کرار دا پتر ڈر گیا یہ نہیں ہو سکتا ہن میرے قدم جڑے حق دی راہ دی طرف اٹھ چکے نے ہن واپس نہیں پلٹن گے دو سر شہادتیں چلی گئے 2 محرم الحرام تک امام دا قافلہ مسلسل چل دا رہا تاریخ دیاں کتاباں پڑھ کے دیکھ لو 2 محرم الحرام کربلا دی سرزمین آ گئی ہے امام پاک نے جدو فرات دے کنارے تے اس سرزمین نو دیکھیا نانا جان دی زبان چو نکلیاں ہویاں حدیثاں یاد آ گئیاں ایک دن نبی پاک علیہ السلام دی چاچی تو امام حسین دی رضائی ماں جس خاتون نے امام حسین نو دودھ پلائے وہ رسول اللہ دی چچی امیں بدل دی گود اندر امام حسین نے نبی پاک دارو قطار رون لگے حضرت امیں بدل فرمان یعنی سرکار کیوں پہ رون دے ہو فرمایا جبریل آیا ہے اس نے آ کے دسیا کہ تواڈے نواسے نو فرات دے کنارے شہید کر دیتا جائے گا اور دوسری روایت اندر آندا ہے کہ نبی پاک نے جناب ام سلمہ نو ایک مٹی دیتی فرمایا ام سلمہ مٹی سنبھال کے رکھ لے شیشے دی شیشی اندر مٹی باندھی فرمایا ام سلمہ جدن مٹی خون بن جائے گی میرا نواسا فرات دے کنارے شہید کر دیتا جائے گا نبی پاک جان دیتا کہ میریاں بیویاں وچوں ام سلمہ ادو حیات ہوئے گی جدو میرا نواسا کربلا دے میدان شہید کیتا جائے گا اور اگلی روایت سنو مولا علی شیر خدا سفین واسطے نکلے جدو فرات دے کنارے آئے امام حسین نال سن
سواریاں روک کے فرمایا حسین میں تیرا باپ علی تینوں نصیحت کرنا میں رسول اللہ دی زبان چو سنی اپنی کناں نال تینوں اس فرات دے کنارے شہید کیتا جائے گا پتر ڈولی نا حسین گھبرائی نا اس سرزمین تے تیرے اوپر پانی بم کیتا جائے گا عبداللہ ابن عباس دی روایت سنو نبی پاک دے چچے دا پتر کہندے سانو یقین سی جو مرضی ہو جائے حسین شہید ہو کے رہے گا نبی پاک نے فرمایا تھی میرا نواسہ حسین میرے دین واسطے گردن کٹا جائے گا اس واسطے اتنیاں مشہور خبران سن امام نے مٹی دیکھی تے فرمایا پہچان گیا ماں اوہی مٹی ہے جڑی جبریل نے لیا کہ نانا جانو دیتی تھی خیمے لگا دیو ڈیرے لگا دیو حسین ابن علی دی آخری آرام گاہ ہوئی ہے خیمے لگا دیتے گئے ابن سعد نے خط بھیج گیا امام حسین نو حسین یزید کی بیعت کر لو حسین اقتدار مل جائے گا امام نے فرمایا بدبخت و بیعت کرنی ہوندی مدینے دیاں پاک فضاواں نہ چھوڑ دا مکے حج نہ چھوڑ کے آندا اگر بیعت کرنی ہوندی شہزادیاں تے شہزادیاں نو نال لے کے اتنا طویل سفر نہ کردا حسین یزید نو کل بھی انکار کردا ہے بیعت دا اج بھی انکار کردا ہے یزید بدبخت دی بیعت دا حسین صاف انکار پیا کردا ہے امام پاک 3 محرم گزر گئی 4 محرم گزر گئی 7 محرم الحرام تک بیعت دا مسلسل اصرار کیتا جا رہے امام انکار کردا جا رہے یزیدیاں سوچیا پانی بند کر دیو شہزادیاں پیاس نال بلکن گیا حسین بیعت سے مجبور ہو جائے گا بلا کر پانی بند کر دیتا گیا دراکاں بند کر کے میدان کربلا دا او نقشہ تے سامنے لے گیا شرین پرند پانی پی رہے نے یزیدی فوج دے کتے پانی پی رہے نے انہاں دیاں سواریاں پانی پی رہیاں نے انہاں نو پیاس لگے حضور زبان منہ وچ دے دین اس حسین تے پانی بند کر دیتا گیا جنہاں دے متعلق رب دا قرآن اعلان کردا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا لوگو اجر رسالت ہی منگنا میری قریبیاں نال پیار کریو میری قرابت نال پیار کریو میری اہل بیت نال پیار کریو اج اس اہل بیت پر پانی بند کر دیتا گیا ہے اہل بیت پانی بندے خیمے کربلا دی سرزمینوں پر لگے ہوئے نے وہاں کربلا دی سرزمین تیرے وقت بھی جاگ گئے نے تینوں جاندہ کوئی نہیں جی حسین تینوں وسا دیتا ہے دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا کربلا کے ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا حسین تو نے مرنے کو جینا بنا دیا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ 9 محرم دا دن گزر گیا رات 10ویں آ گئی ہے آخری رات میدان کربلا اندر امام دی فرمایا پتر علی اکبر سارے ساتھیاں نو ذرا خیمے بلاؤ امام دے حکم دی تعمیل اندر سارے ساتھیاں نو خیمے بلایا گیا امام پاک نے خطبہ پیش کیتا فرمایا ساتھیوں واپس چلے جاؤ میں تواڈے اوپر راضی ہاں مدینے تو لے کے کربلا دی تبدیرے تک حسین دے نال بھکھاں تے پیاساں برداشت کیتیاں نے جاؤ چلے جاؤ میں نہیں چاہتا میری وجہ تو کسی دے بچے یتیم ہو جان کسی دیاں بیوی بے بائی ہو جان چراغ علی اکبر بند کر دے کوئی جان شرمندگی محسوس نہ کرے چراغ بند کر دیتا گیا تھوڑی دیر بعد چراغ جلایا گیا ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں ہلیا ایک بڑھا صحابی رسول حبیب ابن مظاہر تلوار ٹھوڑی دے نیچے رکھی ہوئی ہے ہاتھ بند کے کہندا حسین میں صحابی رسول حسین میں تینوں مہر نبوت دی اپنی آنکھاں نال دیکھی ہو تینوں رسول
رسول اللہ سجدے لمے کر دے دا میں منظر خود دیکھی ہے تیرا مقام تے میں اپنی اکھاں نال دیکھی ہے حسین میں واپس چلا گیا روزے قیامت رسول پاک نے پوچھ لیا حبیب تو تے حسین دا مقام جاندا سی تو تے اپنی اکھاں نال حسین دا مرتبہ ویکھیا اے دے واسطے میں منبر چھوڑ دیا کردا سی میں کی جواب دیواں گا حسین مینوں قدماں تو دور نہ کر تمام ساتھیاں ہوئی لفظ دہرائے امام سانو قدماں تو دور نہ کرو امام نے فرمایا ساتھیو ٹھیک ہے جاؤ اپنے اپنی خیمیاں اندر آج دی رات عبادت کر دیا گزار دیو آج دی رات زندگی دی آخری رات امام اپنی مسند اٹھے ثانی زہرا سیدہ زینب دے خیمہ پاک اندر آگے آکے اپنی گود سیدہ زینب دی گود اندر امام نے سر رکھ دیتا ہے حسین نے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے ایک کون ثانی زہرا ہے جنہوں آخری وصیت خاتون جنت سیدہ فاطمہ نے ایک ہی تھی اے زینب میں جا رہی ہوں زینب میرے جان تو بعد حسن دا خیال رکھی زینب میں کوفے دی سرزمینوں پر جڑا زہر دا پیالہ حسن دیتا جائے گا دیکھ رہی ہوں میں نبی دی بیٹی کربلا دا منظر دیکھ رہی ہوں زینب حسین دا ساتھ نہ چھٹی زینب ویران دا خیال رکھی او سیدہ زینب امام دا سر گود اندرے سیدہ زینب امام دیاں ظلفہ ہاتھ پیاں پھیر دیاں نے واہ حسین میں تیری عظمت تو نشار جاما تقدیر کہہ دیئے نی زینب پیار کر لے اپنے ویر نل آج آخری رات صبح تیرا ویر آخری دن ہوئے گا کل دی رات سالت حسین نو نہیں دیکھیں گی دعا منگنیاں گیا انشاءاللہ رات 10 محرم والی شہوریان دی تھی وے انشاءاللہ رات 10 محرم والی شہوریان دی تھی وے نہ رات مکے نہ دل چڑے میرا ویر جدا نہ ہوئے امام اللہ دے قرآن دی تلاوت کر رہے نے نانا جان دا فرمان حق اور سچ کر دکھایا کہ جتھے قرآن ہوئے گا اتھے اہل بیت ہونگے نہ اہل بیت قرآن تو دور ہونگے نہ قرآن اہل بیت تو دور ہونگے امام اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں ثانی ادارہ جدوں تلاوت سنی تے اکھاں چوں آنسو نکلے آنسو امام حسین دے چہرہ پاک اوپر گرے امام نے تلاوت روک کے اپنی بہن نال گفتگو شروع کر دی تھی فرمایا زینب 22,000 بیمان اہل بیت دے خون دا پیاسا بن کے فرات دے کنارے آگئی ہے ڈرتے نہیں گئی فرمایا ویرا نہیں اگر تو فاطمہ تو زہرہ دا دودھ پیتا ہے میں تے چادرے تطہیر دیوانے سا اگر تیریاں رگاں حیدر قرار دا خون ہے میں بھی مولا علی دی گود اندر پلیاں ویرا تیری تلاوت آج پہلی واری نہیں سنی تیری تلاوت مدینے تے نانے دے منبر تے زینب سن دی رہی ہے ویرا کعبے دیاں چھائیں قرآن پڑھے زینب نے تیرا قرآن سنیے کوفے دیاں گلیاں قرآن پڑھ دا دی بابا علی دے دوری سبق سنایا کر دا دی زینب تے تیرا قرآن ادھوں بھی سنیے ماں فاطمہ دی گود قرآن پڑھ دا دی زینب تیرا قرآن ادھوں بھی سن دی جی پر ویر آج تیری آواز اندر سوز وکھرائیے آج درد بہت زیادہ ہے تیری آواز اندر امام نے فرمایا زینب تلاوت دے کچھ بھی نہیں جڑی کل کربلا دے میدان اندر سار تھر زمین کربلا تے تھڑ پیا ہوئے گا سار نیزے دی نوک اوپر ہوئے گا میں قرآن پڑھا گا آسمان دے فرشتے بھی مرحبا دے نعرے لگانگے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ رات گزر دی پئیے آنکھ لگی نبی پاک خواب اندر آگئی میں نانا جان تاڑی امت پانی بند کر دیتا ہے اہل بیت دے اوپر کل دے دن دے متعلق جان دیو کل 10 محرم دا دینے نانا جان میرے واسطے دعا کر دیو نبی پاک نے ہاتھ چکے اللہم انی آتل حسین صبروں اجرا مولا میرے حسین نو صبر بھی دیوی تے اجر بھی دیوی
نبی پاک نے دعا دے دی تھی ادھر تہجد نوافل امام نے اٹھ کے پڑھے پھر امام برحق نے امام علی اکبر نو کیا پتر اذان فجر دیو شہزادہ علی اکبر نے دے ٹبے دے اوپر کھڑے آ کے دو محرم الحرام تو جویں معمول اذاناں پیاں ہوندیاں نے ان جی اذان فجر دیتی اللہ اکبر دی آواز بلند ہوئی کائنات پکار اٹھی اج علی اکبر تیری آخری اذان دے لے اذان فجر اج تیری زندگی دی آخری اذان شہزادہ علی اکبر نے اذان فجر دیتی ہے امام برحق نے تیمم کر کے جماعت فجر دی کروائی ہے امام میدان وچ نکل لینے آسمان دی طرف دیکھ دینے آواز آندی ہے حسین بچ جا میں تقدیراں فرمایا جا میں شبیراں حسین میرا نام قضائے فرمایا جا میرا بابا مرتضی حسین مینوں خدا نے بھیجیا ہے فرمایا جا مینوں نانا مصطفیٰ نے بھیجیا ہے یزیدی کتیاں امام نو آخری لالے دیتا حسین یزید دی بیعت کر لے تینوں مدینے دی گورنری مل جائے گی انہاں نوں نہیں سی پتہ ہے جگر گوشہ بطول اے نواسہ رسول اے ابن حیدر قرار ایک کتھوں یزید نو قبول کرے گا وہ تھوکتے نہیں ہیں تخت سکندری پہ وہ تھوکتے نہیں ہیں تخت سکندری پہ بستر جل کا لگا ہو آقا تیری گلی میں مختصر کرا بڑا طویل واقعہ کئی جمعے بیان کرو بیان کرنے مکمل نہیں ہوندہ امام برحق نے آخری خطبہ دیتا للکاریہ یزیدیاں نو امام دے خطبے دا اثر ہویا حضرت حر نے توبہ کی تو امام دے قدم آگے پکڑ لے بالآخر یزیدیاں امام نو للکاریا امام نے جانا چاہیا ساتھیاں جاننا دیتا اے نواز رسول ساڑھے انیاں تسی جاؤ اے نہیں ہو سکتا ایک ایک کر کے امام دے ساتھی جا رہے نے جنہاں میں اصحاب رسول بھی نے تابعین بھی نے اینا جامع شہادت نوش کی تھی بلاغر آلِ بیت تار دا ایک ایک کر کے وردان جا رہی ہے کبھی امام عباس سلمدار سیدہ سکینہ نل پانی دا وعدہ کر کے امام حسین کو لو اجازت لے کے فرات پانی لین واسطے جانے نے یزیدی کہنے لگے عباس فرات اتنا جات کے فرمایا ایک اس طرح ہو سکتا ہے علی دا پتر ہوئے تو دوسری کو وہ فرات اتنا جائے پانی خیمیت جائے یا نہ جائے عباس فرات ضرور جائے گا امام عباس نے ایسی تلوار چلائی میدان کربلا کہ 22,000 دے لشکر نو ہلا کے رکھ دیتا دس دیتا کہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے فرمایا لے اب فرات قدم رکھنا اگر کسی یزیدی کتے جرت عباس نو روک سکتا ہے تو روک لوے امام عباس سلمدار نے پانی دی مشق پری ادھر یزیدی فوج ہل چل مچ گئی اگر پانی خیمیاں چلا گیا مرنے واسطے تیار ہو جانا اے نسل حیدر قرار نے اینا دا مقابلہ مشکل ہو جائے گا امام عباس نے مشق کرنے تو بعد ایک چلو بھریا منہ دے قریب کیتا 3 دن دی پیاس نے صدایا لبان دے قریب ہی پانی کیتا سکینہ دی پیاس یاد آ گئی اصغر دا پیاس نل بلکنا یاد آ گیا اہل بیت دیاں شہزادیاں دا پیاس نل بلکنا یاد آ گیا عباس کی بتا تو مشق خیمیہ جنا لے کے جا سکے اگر تو رائے جی شہید ہو گیا حشر دے میدان سکینہ پوچھ لیا چاچو پانی دا وعدہ کر کے گیا جی خود پی لیا ہے ساڑھے تک نہیں پہنچا سکیا کی جواب دمے گا وفات امام نے پانی دا چھلو زمین تے گرا دیتا عباس پانی نہیں پینا جب دا خیمیہ تک پانی نہ پہنچا دوے بلاخر طویل واقعی ہے یزیدی کتے کہنے لگے یک مار کی حملہ کر دیو امام عباس دا سجا بازو قلم کیتا آپ نے مشق کھمبے پہن لی کھبا بھی قلم کر دیتا دندان پکڑ لی ایک بیمان نشانہ بن کے تیر ماریا دندان زخمی کر دیتے پانی چھنی چھنی کر دیتا امام عباس زمین تے گردن جسموں پر کافی زخم آگے خیمیہ والموں کر کے آواز دیتی آدری کنی یا
اخی، اے ویر حسین خبر لینا، اے بھائی جان خبر لینا۔ امام پاک خیمیاں جو باہر نکل لے، امام عباس نے آخری سلام پیش کیتا، روح پرواز کر گئی، انا للہ و انا الیہ راجعون۔ امام حسن دا پتر امام قاسم بھی اجازت لے کے کربلا جاندے نے، طویل واقعے وہ بھی جامع شہادت نوش کر جاندے نے، جرت اور جوان مردی دے جوہر دکھلاندے نے۔ اور وقت بھی آیا امام دا 18 سال دا پتر شہزادہ علی اکبر ہاتھ بن کے کھڑا، امام اجازت دیو، فرمایا تو شبیہ مصطفیٰ ہے، جا پھپھی کو جا کے اجازت لے، تو میرے نانے دی تصویر ہے، میں تینوں اجازت دے دیاں گا، پر تیری پھپھی میرے نالوں بھی زیادہ تیرے نال پیار کیتا ہے۔ طویل واقعی ہے، امام علی اکبر بھی اجازت لئی، شہیدیاں دے سامنے جا کے کہ علی اکبر ہے میرا نام، ہے دادا مرتضی میرا، او یزیدی کتیو بیکھو کی دے خون دے پیاسے بن چکے ہو، علی اکبر ہے میرا نام، ہے دادا مرتضی میرا، شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جہاں والے، عرش والے، زمین والے، فلک والے، آسمان والے۔ ایمانہ امام پاک دے 18 سال دے پتر دا بھی خیال نہ کیتا، شہزادہ علی اکبر بھی جامع شہادت نوش کر دینے، امام پاک انہاں دا لاشا بھی چک دینے۔ او وقت بھی آیا سیدہ زینب امام پاک دے خیمے چاہیاں، ویرہ ایک نانا جان دی حدیث یاد آ گئی، جدو بلاواں تے مصیبتاں کھیل لین ادو صدقہ دینا چاہیے، صدقہ بلاواں نو ٹال دیندا ہے۔ آج نانے دے دین تے مشکل وقت دے دل کردا ہے صدقہ دیواں، زینب پین واسطے پانی کوئی نہیں کی صدقہ دیوے گی، ویرا دل کردہ زندگی دی کمائی آن تے محمد قربان کر دیاں، فرمایا کتن اپنے ہنیاں اجازت نہیں دے سکتا، فرمایا جاؤ بیٹا جا کے ماموں دیاں قدم گر جاؤ، قدم ادوں چھڑنے نے جدوں اجازت مل گئے، ایک نے سجا قدم پکڑ لیا، ایک نے کھمبا قدم پکڑ لیا، یہ اجازت سیر دی نہیں منگی جا رہی، ایک کربلا دے میدان دی اجازت منگی جا رہی ہے۔ اہل بیت طہار تہاڈی عظمت نوں لکھاں تے کروڑاں سلام، کتنی اللہ نے جرت اور جوان مردی تے جگرے عطا کیتے ہوئے نے، اے اوتھے دی اجازت منگی جا رہی ہے، جتھے استقبال پھلاں دیاں پتیاں نال نہیں کیتا جائے گا، تیراں دی بارش نال کیتا جائے گا۔ اسرار بڑیا امام نے اجازت دے دی، سیدہ زینب خیمے چ لے کے آ گئیاں، اے منظر دیکھ کے تے حوران جنت بھی رو پئیاں، آسمان دے ویسے بھی آنسو بہا دے ہون گے۔ سیدہ زینب دستاراں پئیاں بندیاں نے، اکھاں وچ سرمے ڈال دیاں نے، نالے وصیت کر رہیاں نے، آن تے محمد سن لینا، تسی سن لینا، تہاڈا تعلق نبی دی نواسی دے نال، تسی کربلا وچ جا رہے ہو، پتر اوتھے جدوں تیراں دا مین پوے، پتر کنڈ دے کے نہیں نسنا، اگر تسی کنڈ دے کے نسے کہ جے کوئی بدبخت نہ کہہ دے، اور دیکھو علی دی بیٹی دے بیٹے کنڈ دے کے نس گئے نے، اج پتر دوسرے ملک جائے ماما رون لگ جاندیاں نے، واسانی زہرا کی عظمت نو لکھاں تے کروڑا سلام، رویاں نہیں، جرت اور جوان مردی نال تیار کر کے بھیجئے، بدبختاں بے ایماناں آن تے محمد دا بھی خیال نہ کیتا، ننیاں منیاں لاشاں بھی تڑپا دیتیاں۔ او وقت آیا امام اپنے خیمے تلوار صاف پیا کر دے، سیدہ زینب نے 6 مہینیاں دا لال علی اصغر گودی چلیا، امام دے خیمے وچ آ گئیاں، فرمایا ویرا اے دیکھ اصغر دا پیاس نال بلک بلک زبان بار آ گئی ہے، ایندا پیاس نال بلکنا برداشت نہیں ہوندا، لے جاؤ کربلا اندر، شاید کسی اولاد والے نو ترس آ جائے۔ فرمایا زینب تیرا خیال ہے انہاں بیمانہ نو ترس آ جائے گا، اگر ترس آنا ہوندہ اکبر دی جوانی تی آ جاندہ، قاسم تی عباس دی جوانی تی آ جاندہ، آن اور محمد تی آ جاندہ، ویرہ اطمینان حجت واسطے لے جا۔ فرمایا زینب جان لیے میں جس نانے دا نواسا ماں پوری کائنات دے بوئے تو خیرات لین دیئے، کس طرح کربلا سوال کرا، ویر اطمینان حجت واسطے لے جاؤ۔ امام یزیدیاں دے سامنے گے جا کے
فرمایا بیعت دا مطالبہ میرے نال اے میرے پتر دا کی قصور ہے؟ اور ملبہ ایمان نے نشانہ بن کے تیر ماریا، شہزادہ علی اصغر دے حلقوں اور پار ہو گیا، پھٹ گئے جگر پہاڑاں دے، کمب گیا عرش خدا دا، پھٹ گئے جگر پہاڑاں دے، کمب گیا عرش خدا دا، علی اصغر دے نازک حلقوں جد نکلے خون فوارا، آخر وار حسین علی اصغر نو کھٹ کلے دے لایا، اولاداں والیو پتر نو ٹیکا لگے باب رخ دوسری سائڈ تے کر لیندا ہے، حسین تیری عظمت نو لکاں دے کروڑا سلام، گودی چ تیر لگ دیاں دے گیا، آخر وار حسین علی اصغر نو کھٹ کلے جے لایا، صدقے لال میرے اج جگ تو ٹر چلیوں یہ در آیا، لائق نہیں شیر اصغر تیرے اینا بے دینان دا پانی، دادی کول نہ جاگے دسی اے اصغر غالب آیا، امام خیمیہ واللارے نے سیدہ سکینہ سیدہ زینب نال گلاں کرنیاں نے، پھپھی جان ویر روندا گیا بھی چپ کر کے آیا، لگدا ہے پانی مل گیا، امام دے کانی چواز پہ گئی، فرمایا سکینہ فرات دا پانی نہیں، تیرا ویر حوض کوثر دے جام پی رہی ہے، بلاخر او وقت بھی آیا، او ٹائم بھی آیا، امام دے خطبے روضۃ الشہداء وچ بھی موجود نے، تاریخیاں کتاباں وچ موجود نے، جڑے اہل بیت نو کیتے، فرمایا میرے جان تو بعد واں ویلا نہیں کرنا، اے شہزادیو تہاڈی آواز خیمے چوں باہر نہ آوے، تسی نسل رسول ہو، میری لاش تے بے ایمان گھوڑے دوڑان گے، بے حرمتی کرن گے، تسی میری لاش دی بے حرمتی دے کے اپنے پردے نو پامال نہیں کرنا، اے زانب اے ثانیہ زہرا انہاں دے پردے دا خیال رکھی، میری سکینہ دا خیال رکھی، انہوں ادوں تک نیند نہیں آگی جب تک حسین دے سینے تے سر نہ رکھ لوے، اے میری بہن زینب میری بیٹی سکینہ دا خیال رکھی، سارے خیمیہ آخری پیغام پیش کیگا، امام زین العابدین شدت دا بخار چڑھے آئے، آپ دے خیمے چ امام گے، زین العابدین ہاتھ بننے ابو حسین مینوں بھی اجازت دیو میں بھی کربلا جاواں، نہیں پتر تیرے تو نسل حسین چلے گی، تو زندہ سلامت رہ، انہاں بیبیاں دے پردے دا خیال رکھی، انہاں با حفاظت مدینہ شریف لے جائیں، نانا جان تے روزے تے میرا سلام پیش کری، عرض کری نانا جان تیری امت نے حال کیتا ہے تیرے نوازے دا، نانا تیرے دین واسطے تن ماندہ قربان کر دیتا ہے، امام پاک نے تیاری کی تھی، تاجدار گرڑا دا قلم وجدی جایا، فرمان نے آخری بار جو شبیر کی باری آئی، آخری بار جو شبیر کی باری آئی، گرد زمین جھاڑنے بات الہی آئی، سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار، سیدہ زینب نے ایک دستار کڈی، کیڑی دستار ہے؟ کیڑی دستار ہے؟ یہ وہ دستار ہے جڑی نبی پاک معراج دی راتی پہن کے گئے سن، او دستار سیدہ زینب لے آکے امام حسین دے سر تے رکھی، تاجدار گرڑا فرمان نے سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار، صدقے ہونے کو مدینے سے چلی باد بغار، مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار، بن سور کر جو ہوا دلدل حیدر پہ سوار، شور اٹھا کہ گلے باغی بطول آتا ہے، مرحبا مرحبا دین شہادت کا رسول آتا ہے۔
پاک تیاری مکمل کی تھی، سارے خیمے سلام پیش کر کے سواری اوپر تشریف فرمائے۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالی ایک ڈاچی سوار خیمے دی طرف آندیاں دیکھیا، للکار کے کیا رک جا، اگے اہل بیت دیاں شہزادیاں نے کہنے لگا حسین ابن علی کون ہے؟ میں ہی حسین ہاں، حسین ابن علی ہاں، اے خط تہاڈی بیٹی دا مدینہ شریف وچوں لے کے آیا۔ وہ انتظار پہ کر دی، کہہ رہی ہے کہ اکبر میرے نال وعدہ کر کے مینوں لین واسطے نہیں آیا۔ امام نے خط پڑھیا، اس خط دی تحریر میں خود پڑھی کتابیں لکھیا ہے سی اکبر میں تے ہن اصغر دی یاد بھی ستاندی ہے، مینوں تے ہن سکینہ بھی یاد آن لگ گئی ہے، اکبر سارے آگے تو مینوں لین واسطے نہیں آیا، مسافر آندے جاندے رہندے تو مینوں لین واسطے نہیں آیا۔ اکبر ہوا نال دروازہ ہلدا ہے، میں سوچنیاں میرا ویر آ گیا ہے گا، سب پردیسی وطنی آئے وے تم اکبر موڑ مہارا، وعدہ کر کے امڑی جایا وے میاں لین نہ آیوں سارا، راتی وچ فلاق تیرے دے میں رو رو کنام پکارا، دن چڑے تے میں لب دی پھراں تینوں گلیاں وچ مزارا۔ جدوں امام پاک نے خط پڑھیا امام دیاں اکھاں شکبار ہو گئیاں، فرمایا ڈاچی سوارا واپس چلا جا، اور دیکھ لے اکبر دا لاشا پی آئی، اور دیکھ لے یون تے محمد تے اصغر دا لاشا پی آئی، جا جا کے میری بیٹی نو پیغام پہنچا دیں، ہن اکبر دی انتظار مکا دوے، اصغر دی انتظار مکا دوے، اوے جایا کی سغرا تائی اسا کربل جو لٹائی، جایا سارا حال بیان کر دیں، اے کربلا دی سرزمین لا خونے دی منظر بیان کر دیں، جایا کی سغرا تائی اسا کربل جو لٹائی، قربان ہوئے سب اصغر اکبر ان باری حسین دی آئی، باغیاں باغ اجاڑیا میرا کوئی پھول نظری نہ آوے، کربل دی اس سختی اندر منو سغرا تیری یاد ستاوے۔ امام نے انہوں موڑ دیتا، سواری دوڑائی دشمن دے سامنے چلے گئے، طویل خطبہ دیتا، او بدبختو دیکھو میں کون میں او حسین جی خاطر نبیاں دے سردار نے سجدے لمحے کیتے نے، اپنی فضیلت دی حدیث بیان کیتیاں، ابن سنان نے 3 ماریا، امام دے کنا پاکا کولوں فراٹے ماردا گزریا، امام نے جنگ دی دعوت دے گیا، بے امام دے مقابلے وچ آیا، امام تے وار کیتا، ٹھال تے روکیا، امام دی حیدری تلوار ایسی برفی، بے امام دے ٹکڑے ٹکڑے کر دیتے، تھوڑے جے وقت اندر امام نے کربلا دی سرزمین دا نقشہ بدل دیتا، ہر حربہ ناکام بنا دیتا، ہر کھیڑا توڑ دیتا، بے ایمان کہن لگے حسین پر دھوکے دا وار کرو، ایک بدبخت بولیا کہندا او دیکھو حسین دی بہن گل خیمے چوں باہر اپنے ویر دا حال دیکھن واسطے آ گئی ہے، امام نو اپنی بہن گئی، جدوں یہ بات سنی امام نو سیدہ خاتون جنت دا پردہ یاد آ گیا، آج کس ماں دی تھی کربل دے میدان اندر خیمے جو باہر آ گئی، میرے امام نے غیرت اور حیرت دی نگاہ نال خیمے وال دیکھیا، ایک بدبخت نے امام دے سینہ پاک اندر نیزہ ماریا، گہرا زخم آیا، امام زمین تے تشریف لے کے آئے، امام پاک زمین تے گر دے، بدبختاں بے رحمی نال امام دے اوپر تلواراں دے در پہ دربار کر دیتے، بے دل ہو انج ڈگا حسین یارو جویں ڈگ پیا برے قرآنو، بے دل ہو انج ڈگا حسین یارو جویں ڈگ پیا برے قرآنو، بے ادبی دی حد ہو گئی، ایک کوٹھی آسمانوں، آج جنازہ مہر وفادہ اٹھ چلیا اس جہانوں، 3 دن دے دریائے سید ہویاں خشک زباناں سبزیاں
پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا بیعت یزید قبول نہ کیتی تقیال نبی دیاں شانہ آزم صبر حسین دا ڈٹھا آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانہ امام پاک زمین پر گردے نے بدبختہ امام پاک دے گہرے زخم کر دیتے امام دے شمر قریب آیا دنیا دے کتے میں تیرا ارادہ جاننا ٹھہر جا امام نے روکیا حجت اللہ العالمین اندر بات موجود ہے امام نے کیا میرے نانا جان دی حدیثی سفید داغا والا کتا میری اہل بیت دا خون پیے گا اور لانتی شمر تو ہوئی ہے سفید داغا والا بدبخت قریب آیا فرمایا نماز پڑھ لین دے ساری زندگی نانے دیاں دامانل پیار کیتا ہے جان دیوار بھی توڑ نبا لین دے کربلا دی سرزمینوں پر امام نے نماز نیت کی عاشقان صادقانوں پیغام پیش کر دیتا نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں امام سجدے اندر گئے ہمر لانتی امام دا گلا کٹنا شروع کر دیتا ایک ایڑا گلا ہے جڑا دین واسطے کٹیا جا رہی ہے جس گلے نو نبی پاک جمعہ کر دیتا جگر گوش ہے بطول نواسہ رسول حیدر کرار دا پتر حسین تیری عظمت لکھاں تے کروڑا سلام تیغ حلق سر ہے وچ سجدے تیغ حلق سر ہے وچ سجدے ذرا افنا زہرا دلال کی تھی قلم رون لگی جدوں لکھن لگی جو آلے رسول دے نال بیتی اے امیر اسلام دی لاج کر نہیں فاسقو فاجر دی بیعت کی تھی امام دا گلا کٹیا گیا فتح دے نگارے بجا دیتے گئے امام دلہ شاہ پاک پر بعد بغدہ کوڑے درانے شروع کر دیتے واہ حسین میں تے عظمت و نثار جاواں تن من دن امام قربان کر دیتا خاص ختم کرا پیغام یہی ہے امام نے نماز دی حالت جام شہادت نوش کیتا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کس حالت ہے کچھ کہہ لو نماز دی حالت ہے کس حالت ہے امام پاک نے نماز دی حالت ہے 72 گہرے زخم نے پھر بھی حسین سجدہ نہیں چھوڑیا سجدے دی حالت ہی جامع شہادت نوش کی تھی آج مسجدیں کلین موجود نے اعلیٰ صفحہ موجود نے ہر قسم سہولت موجود ہے لیکن اسی نماز دے قریب نہیں جان دے حسین تیری عظمت لکھاں تے کروڑاں سلام 3 دن دا پکھا کہ پیاسا سید پھر بھی کربلا نماز پیا پڑھ دے سلطان العارفین حضور سلطان باہو سرکار رحمت اللہ تعالیٰ علیہ اس لیے سے مقام تے بولنا وہاں جے کر دین علم وچ ہوندا تا سارنے دے کیوں چڑھ دے علم وچ نہیں سلطان صاحب کہندے نے اے عمل وچ ہے اچھی کہہ لو سبحان اللہ تقریر دا آخری شعر ہے کہ اس تو بعد 1-2 منٹ دا پیغام ہی نماز دے متعلق تے خطاب ختم ہے یہ تسی زبان اللہ اچھی نہ آخی تے آپ تو تقریر شروع کر لاگے ذکر اہل بیت بھی بھلا مکے گا قاری صاحب ایک شعر دا حکم کر دیتا ہے وہ بھی مختصر جیا ہی پڑھ لانگے بالکل مختصر جیا لمحاتے ہونا پکام کیونکہ واقعہ میں جتنا محسوس کیتا وہ بیان کر دیتا ورنہ ایک کوئی علماء جان دیں کئی جمعہ بھی یہ بات مکمل نہیں ہوا سلطان صاحب فرمانے نے جے کر دین علم وچ ہوندا تا سرنے دے کیوں چڑھ دے 18 ہزار جو عالم آغا اتی اگے حسین دے مر
دے جے کچھ ملاحظہ نبی سرور دا کر دے تا خیمے تمبو کیوں سڑ دے جے کر من دے بیت رسولی تا پانی بند کیوں کر دے پر سچا دین انہاں دا باہو سچا دین انہاں دا باہو جڑے سار قربانی کر دے سچا دین ہونا دا یہ سلطان صاحب کہندے جڑے گردن کٹا دیں قاری صاحب جڑے شیر دا حکم دیتا ہے وہ پڑھ لئیے تو پھر خطاب پیغام دے کے ختم کریے عظمت آل نبی میں ایک شیر سندا تے رہنا لیکن کدی پڑھیا کوئی نہیں چلو آج پڑھ بھی لینے ہیں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی سارے مل کے پڑھ لو ہر زبان تے جائے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں سارے مل کے پڑھو عظمت آل نبی نبی پاک فرمانے نے وَمَمَّا تَعَلَى حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ شہیدہ میری آل دی محبت لے کے مرنے والا شہید دی موت مرے گا وَمَمَّا تَعَلَى حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ مُؤْمِنًا اہل بیت دی محبت لے کے مرنے والا مومن ہو کے مرے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھولنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا ایک باری سارے مل کے پڑھ دے پیشے چھڑیے عظمت آل نبی بھولنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا امام حسین سجدے دی حالت سر کٹایا اسی نماز دی نڑے تک نہیں جان دے جان چھوڑ دو ایسے پیران دی جڑے کہندے نے کہ قائم کرن دا حکم آیا پڑھن دا کوئی نہیں آیا جڑے کہندے نے قائم کرن دا حکم آیا پڑھن دا کوئی نہیں آیا چھوڑ دیو ایسے دی جان قرآن دی سب تو چھوٹی صورت ہے سورت کوثر اللہ رب ذوالجلال جی وچ فرماندا ہے فصلی لربک وانحر نماز بھی پڑھ تے قربانی بھی کر یہ دوویں کم امام حسین کیتے ہیں قربانی نہیں قربانیاں پیش کر دیتیاں تے نماز بھی ادا کی تھی غوث پاک بیٹھے تھے تے آواز آئی عبدالقادر تینوں نماز دی کوئی لوڑ نہیں تیرے تو جو مرضی کارن تینوں کوئی چیز نقصان نہیں پہنچائے گی غوث پاک جاہل پیر نہیں سن عالم سن اکھاں بند کیتیاں تے کربلا دی سرزمین دا نقشہ سامنے آ گیا کہ عبدالقادر تیرے تے تھے نماز معاف ہو جائے حسین ابن علی 72 تن قربان کر کے بھی نماز پہ پڑھ دیں بما لا حول ولا قوت الا باللہ العلی العظیم دھواں ہی دھواں ہو گیا آواز آندی عبدالقادر تینوں تیرا علم بچا گیا ہے غوث پاک سرکار فرمانے بدبختہ شیطانہ یہ بھی پیچھا نہیں چھڑدا مینوں میرے علم نے نہیں بچایا خدا دے فضل نے بچایا ہے شیطان اگوں بول کے کہندا عبدالقادر اے گل کہہ کہ میں بڑیاں بڑیاں نوں پٹریاں لایا ہے تو بچ گیا ہے میرے کو اس واسطے یاد رکھنا نماز تو بغیر چھٹکارا کوئی نہیں ایسے پیر دی بیعت اگے ٹوٹی ہوئی ہے جڑا کہندا ہے قائم کرن دا حکم ہے پڑھن دا کوئی نہیں توڑن دی لوڑ ہی کوئی نہیں یہ کوئی وکھری ہے کوئی نہیں جڑا توڑن لگیا ٹائم لگنا ہے جدوں کوئی شریعت دے خلاف کام کرے سمجھو دی بیعت توڑ دے ٹوٹ گئی ہے اور ایسے بندے دی بیعت کرو جنوں ویکھیاں اللہ تے اللہ دا رسول یاد آ جائے ہر ویلے گولڈی پین والا ساڈا پیر کوئی نہیں کنجریاں دا ناچ دیکھن والے دا اہل سنت نال کوئی تعلق نہیں ڈھول دی تھاپ پر رقص کرنے والا لوہے سننے والا حرام کاریاں کرنے والا کتیاں دی لڑائیاں کران والا خسرے نجان والا اے اہل سنت دا پیر نہیں اہل سنت دا پیر ہوئی ہے جنوں ویکھ کے اہل بیت دی محبت بھی سینے چ آ جائے تے صحابہ دی محبت بھی آ جائے
اس واسطے کیونکہ ساڑھے پیر نے سلطان باہو آپ فرمان نے بے نمازی تو خنزیر بھی پناہ منگ دے ساڑھے پیر نے غوث پاک فرمان نے بے نمازی مسلمانہ دے قبرستانی دفن نہ کرو ساڑھے پیر نے حضور شیخ الاسلام زہد الانبیاء قطب الاقطاب علامہ حافظ بابا فرید الدین مسعود گنج شکر سرکار رحمت اللہ علیہ فرمان نے جی فجر رہ جائے وہ بندہ اس دن انجے جی میں خود فوت ہو گیا ہے علامہ سعدی شرادی کیا کہ بے نمازی نو قرض نہ دیو جڑا اللہ دا قرض نہیں ادا کردہ بندیاں دا کتھوں ادا کرے گا اے نہیں ساڑھے بزرگ تارک صلاۃ ساڑھا صوفی کوئی نہیں ساڑھا صوفی ہوئی ہے حضرت جنید بغدادی کے اندر امام بخاری دے دور دا بزرگ ہے فرمان نے صوفی ہو ہندہ ہے جیدے ایک ہاتھے قرآن ہوئے دوجے ہاتھے حدیث ہوئے یعنی کہ یا دا عمل قرآن تو ثابت ہوندہ ہے یا نبی پاک دے فرمان تو ثابت ہوندہ ہے اور آخری جڑا اعلان ہے قاری صاحب حکم فرمایا ہے کل تو اس مسجد خطبہ جمعہ بھی شروع ہے 2 بجے جمعہ دی نماز ہویا کرے گی جمعہ دی جماعت کل تو اس مسجد شروع ہے بعض بندے ہمیں کہہ دیندے کہ ہر جگہ تے جمعہ نہیں ہوندہ ہون ہر جگہ تے جمعہ ہوندہ ہے اسلامی حکومت ہوئے تے پھر مخصوص مقامات تے جمعہ قائم کیتا جا سکتا ہے اسلامی حکومت اسلامی جمہوریہ تے نام دائی ہے اسلامی جمہوریہ پاکستان اسی کس طرح کہہ سکتے ہیں جی تو شراب دے اڈے جاری ہون زنا دے اڈے نہ بند کیتے جان سیلمیاں نو پرمٹ دیتے جان مسجداں بند کیتیاں جان انہوں اسلامی جمہوریہ کہنا اسلام دی توہین ہے اس واسطے وطن ہے ساڑا اس دنال ساڑنو محبت ہے اس سرزمین نال لیکن اتھے نظام مصطفیٰ نہیں اگر نظام مصطفیٰ قائم ہوئے پھر اسلامی قانون اتھے نافذ ہونگے ہر جگہ جمعہ ہو سکتا ہے جمعہ دی شرط 7 بندے اس واسطے انہیں تے ہو جانگے آسانی نالی تے 70 ہونگے بلکہ آسانی نال تو تُسی کوشش کرنی ہے اس علاقے والے لازمن کل جمعہ پڑھنا 2 بجے جمعہ دی نماز اس مسجد کل تو نماز جمعہ جاری ہو جائے گا قاری صاحب نال تعاون کرو مسجد دی انتظامیہ نال تعاون کرو مسجدہ نے تا بیل تک نہیں فری اے بھی گورنمنٹ نے دینے ہیں سرکاری سکول انہاں دیا کندہ ہی گورنمنٹ کو نہیں بنائیاں جاندیاں جنہاں دا اربہ روپیہ سالانہ بجٹ ایک سکول نو آ جاندہ ہے کروڑاں خرباں بجٹ سکولہ دا بولیا جاندہ ہے جنہاں کندہ گورنمنٹ کو نہیں بننیاں مسجدہ نو 1 روپیہ نہیں دیں دے پھر بھی ساڑیاں مسجدہ نال مقابلہ نہیں کر سکتے انہاں دیاں سکولہ نالو چنگے مسجدہ دے باتھروم ہوندے وہ دی وجہ کی ہے یہ اللہ تی اللہ دے رسول نے فضل نال اے سارے معاملہ کوئی بندہ مسجدہ نظام نہیں چلا سکتا جب تک اللہ اور اللہ دے رسول نے فضل نہ ہوئے میں خود اسی مسجد گرائی سی ساڑھے کو 150 روپیہ سی ہون اسی پیسے انہیں لا چکے ہیں اپنے دارے جڑی مسجد ہے سانو خبر تک نہیں ہے پتہ ہی نہیں کتو پیسے آئے تھے کنج تیار ہو گئی حیران رہیں گے اسی خود کیونکہ سارا کام اللہ دے فضل نہ ہوندہ ہے کہ مسجد نال تعاون کرنے والا بندہ خوش نصیب ہوندہ ہے بعد وقت نہیں ہوندہ وہ اپنی بخت تے نصیبے تے ناز کرے کہ اللہ نے او دے رزق نو اپنے گھر واسطے پسند کر لے ہے جس بندے تے اللہ راضی ہو جائے میں اللہ دیاں ولیاں دا قول پڑھے ہے کہ اللہ اس نے مسجد دی ذمہ داری سنبھال دیندہ ہے ان مسجد دی جانا نصیب کردہ ہے ہر بندے دا مقدر نہیں اور اللہ دے کارج جائے ہر بندے دا مقدر نہیں کہ اللہ دے کارج چاڑو دوے علامہ قاظمی صاحب غزالی زمان انہاں دا ڈرائیور بیان کردہ ہے کہندہ خطاب کر کے آیا کر دے سن سارے ستے ہویا کر دے سن تے آپ چاڑو پکڑ کے تے تجاب پکڑ کے باتھرومہ داخل ہو جایا کر دے سن رات میں جو دنیا ستی ہوندی سی مسجد باتھروم صاف کریا کر دے سن وڈے وڈے بزرگ اس چیز فخر محسوس کر دے رہے مسجد باتھروم تک صاف کر جیڑا سین صاف کرے جیڑا سفاں چاڑے مسجد دیاں او کتنا انعام حاصل کرے گا اللہ کریم دے حضور دعا ہے اللہ رب ذوالجلال عمل دی توفیق عطا فرمائے وما علیہ